ڈاکٹر سید تنویر بخاری اپنی کتاب نذرانہ دے وچ غزل لکھدے نیں، فرماندے نیں، تساں نوں جو بھل بیٹھا خدا دی سونہہ میں اوہ ناہیں۔ وفا دا چور اے جیہڑا وفا دی سونہہ میں اوہ ناہیں۔ جو تیری پاک صورت تے ذرا وی حرف لہہ آوے، او شرماں والیا تیری حیا دی سونہہ میں اوہ ناہیں۔ جو تیرے بھیت نوں بھنے، تیرے راز نوں کھولے، تیری مرضی تے تیری رضا دی سونہہ میں اوہ ناہیں۔ جو تیرے پیار نوں بھل کے تے شکوے کردا اے تیرے، محبت دی قسم تیری ادا دی سونہہ میں اوہ ناہیں۔ کئی ایسے نیں منزل توں اراں ای ڈول جاندے نیں، وفا دے قافلے دے راہنما دی سونہہ میں اوہ ناہیں۔ جو ہر چوکھٹ تے جھک جاندا اے پاگل اے کمینہ اے، تیرے در دے بخاری جیہے گدا دی سونہہ میں اوہ ناہیں۔